بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الم نجعل لہ عینین ولسانا وشفتین صدق اللہ العلی العظیم وبلغنا رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے کہ جو شخص مجھ پر 100 مرتبہ درود پاک پڑھے اللہ کریم اس کی پیشانی پر یہ بات لکھ دیتا ہے کتب اللہ بین عینیہ براءۃ من النار و براءۃ من النفاق کہ یہ شخص جہنم اور نفاق سے آزاد ہے۔ پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا سیدی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین۔ اللہ تبارک و تعالی جل جلالہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ وجل ذکرہ وعز اسمہ دی حمد و ثنا اور حضور نبی اکرم نور مجسم شفیع معظم اللہ کے پیارے امت کے سہارے احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم کریم اور رحیم بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد دعا ہے کہ اللہ کریم سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کریمیاں دا صدقہ اس حاضری نو اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے۔ ویسے تے انسان دا پورا جسم اللہ خالق کائنات دی قدرت دا بہت بڑا شاہکار ہے، لیکن انسان دے سارے جسم دے وچوں ایک گوشت دا لوتھڑا گوشت دا ایک ٹکڑا ایسا بھی ہے کہ اگر اس دا وزن کیتا جائے وزن تے بھاویں ادھے پاؤ نالو بھی کم ہوئے، لیکن جسم دے اس حصے اور گوشت دے اس ٹکڑے دا جو کم ہے وہ سارے جسم نالو زیادہ ہے۔ وہ انسان دا جسم دا وہ حصہ کیڑا ہے اس نو زبان آخدے نے۔ زبان اللہ خالق کائنات دی بہت بڑی نعمت ہے، اور زبان ایک وقت دے اندر بہت سارے اور کئی کم کر دیئے۔
ਇੱਕੋ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਖਾਲਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਸਲਾਹੀਅਤਾਂ ਜ਼ਬਾਨ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖੀਆਂ ਨੇ। ਜਿਸ ਬੰਦੇ ਦੀ ਜ਼ਬਾਨ ਨਾ ਹੋਵੇ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਨਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਬਹੁਤ ਕਮ ਲੋਕ ਗੂੰਗੇ ਬੰਦੇ ਦਾ ਨਾਂ ਜਾਣਦੇ ਨੇ। ਪੂਰੇ ਪਿੰਡ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨੂੰ ਲੋਕ ਗੂੰਗਾ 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 ਕਹਿ ਕੇ ਪੁਕਾਰਦੇ ਨੇ। ਅਗਰ ਉਹ ਦੁਕਾਨ ਪਾ ਲਵੇ ਤੇ ਗੂੰਗੇ ਦੀ ਦੁਕਾਨ, ਅਗਰ ਉਹ ਰੇੜੀ ਲਾ ਲਵੇ ਤੇ ਗੂੰਗੇ ਦੀ ਰੇੜੀ, ਕਿਸੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਰਹਿੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਆਂਦੇ ਨੇ ਗੂੰਗੇ ਦਾ ਘਰ। ਯਾਨੀ ਜ਼ਬਾਨ ਹੈ ਤੇ ਬੰਦੇ ਦਾ ਨਾਮ ਹੈ। ਅਗਰ ਜ਼ਬਾਨ ਨਹੀਂ ਤੇ ਇਨਸਾਨ ਦਾ ਨਾਮ ਵੀ ਨਹੀਂ। ਜਿਤਨੇ ਅਸੀਂ ਨਾਮਾਂ ਵਾਲੇ ਫਿਰਨੇ ਆ ਇਹ ਜ਼ਬਾਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੈ। ਵਗਰਨਾ ਗੂੰਗੇ ਬੰਦੇ ਦਾ ਨਾਂ ਸਿਰਫ ਉਹਦੇ ਘਰ ਵਾਲੇ ਜਾਣਦੇ ਹੋਣਗੇ, ਮਾਂ ਬਾਪ ਭੈਣ ਭਾਈ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਵੀ ਇਹਦਾ ਨਾਂ ਕੀ ਹੈ। تو کتنی بڑی تے مرکزی حیثیت اللہ کریم نے زبان نو عطا فرمائی۔ اکثر سفر اسی کردے رہنے ہیں، بساں دے وچ لوگ مختلف چیزاں فروخت کردے نے، وہ پھر زبان دے ذریعے اتنی تعریف کردے نے چیزاں دی کہ انسان خریدن تے مجبور ہو جاندہ ہے۔ حالانکہ خریدنیاں نہیں چاہیے دیاں، پتہ نہیں ہو کی وہ شامل کر دینے، لیکن زبان دے جادو، زبان دے فن نال وہ چیز فروخت کر دینے۔ ایک صاحب بانس دے وچوں پھکی خرید کے لے آیا، پھکی لے آ کے اپنے پنڈ دے وچ کسے سمجھدار بوڑھے شخص انہوں نے کہا جناب میں پھکی خرید کے لے آیا، انہیں دی بڑی تعریف کیتی ہے، تو ذرا تسی بھی چیک کرو نا۔ وہ بوڑھا شخص پھکی نکال کے تھوڑی جی اپنی زبان تے رہ کے تے انہوں کہندہ ہے اس پھکی دے وچ تمہ بھی پایا ہویا ہے۔ اس پھکی دے وچ کالیاں مرچاں کالا نمک اور جوین بھی پائی ہوئی ہے۔ یہ ساریاں چیزاں اس نو کون دس رہی ہے؟ زبان۔ زبان دس رہی ہے کہ یہ دے وچا چیزاں، یعنی اللہ کریم نے زبان نو اس قدر حیثیت اور اہمیت عطا فرمائی۔ زبان دے فائدے بھی بہت سارے نے اور زبان دے نقصان بھی بہت سارے نے۔ زبان دی وجہ تو انسان نو پھانسی دا حکم ہوئے، زبان دی وجہ تو انسان اس پھانسی تو رہا ہو جاندہ ہے، اور اس سے زبان دی وجہ تو انسان اس پھانسی دے پھندے تک پہنچ جاندہ ہے۔ سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ وقت بادشاہ بھی سی اور اللہ تعالیٰ دے ولی بھی سی، نیک انسان سی۔ ایک شخص نو پھانسی دا حکم سی، ٹائم بالکل پورا ہو گیا، اس نو کیا بھی تیری آخری خواہش؟ انہیں کہا جناب میں بادشاہ دے نال ملاقات کرنا چاہنا۔ انہیں کہا ٹھیک ہے، بادشاہ دے نال ملاقات دے واسطے سنو لے کے جا رہے ہیں۔ بادشاہ سامنے بیٹھا ہے، اس نے جا کے جنہوں پھانسی دا حکم سی اور چند منٹاں تو بعد پھانسی لگ جانا سی، اس نے جا کے کہہ دیتا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ بادشاہ نے کہہ دیتا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ انہیں کہا جناب، انہیں کہا واپس لے چلو۔ انہیں کہا واپس انہیں پھانسی، انہیں کہا پھانسی کہا دی۔ انہیں کہتا ہے حکم ہے بادشاہ دا کہ تینوں پھانسی لگنی ہے، تو کہنا پھانسی کہا دی۔ انہیں کہا بادشاہ نے میں نے کہہ نہیں دیتا وعلیکم السلام، تے سلام دا کی مطلب ہے؟
جنوں سلام کر لئیے اس دا مطلب ہے کہ اس دی جان مال عزت و آبرو ہر چیز محفوظ ہو گئی. یہ جڑا بادشاہ نے میں نو سلام دا جواب دیتا ہے نا انہیں یعنی اس گل دا اعلان کر دیتا ہے کہ تیری جان مال عزت و آبرو ہر چیز دی میں حفاظت دا میں ذمہ دینا. انہیں کہا نہیں یہ تے روز مرہ دا ایک معمول سلام کرنا سلام دا جواب دینا. وہ بادشاہ تو پوچھا گیا انہیں کہا جناب سلام دا حقیقی معنی کیے. اس وقت سلطان محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ کہنے لگے بندہ ٹھیک کہہ رہے ہیں اور اس انہوں آزاد کر دیتا جائے. تو یہ زبان ہے اگر زبان دا صحیح استعمال کر لیا جائے تو پھر انسان پھانسی دے پھندے تے بھی ہوئے تو آزاد ہو سکتا ہے. اور اگر اس زبان دا غلط استعمال کیتا جائے تو پھر انسان آزاد بھی ہوئے تو پھانسی دے پھندے تک پہنچ جاندہ ہے. اس واسطے اللہ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا الم نجعل له عینین ولسانا وشفتین. اللہ کریم فرما رہے ایسا نے انسان نو 2 اکھاں عطا کیتیاں نے. کتنی اکھاں؟ 2. وَلِسَانًا وَشَفَتَيْن اور انسان نو 2 ہونٹ اور 1 زبان عطا کیتی ہے. زبان دی اہمیت 2-3 جملے تسی اگے سن لینے. ہن میں پہلا جملہ قرآن مجید فرقان حمید دی روشنی وچ دین لگیا. اس آیا مبارکہ دے اندر اللہ کریم نے 2 اکھاں دا ذکر 2 ہونٹاں دا اور 1 زبان دا ذکر عطا کیتا ہے. اگر پوری تہاڈی جناب توجہ ہوئے تے توجہ نال سنو زبان دی اہمیت دا اندازہ ہو جائے گا. اللہ کریم نے اکھاں 2 دتیاں نے کم اکو کر دیاں نے. سجی آنکھ دا کم بھی ویکھنا ہے کھبی آنکھ دا کم بھی جی اللہ کریم نے انسان نو ہاتھ 2 دیتے نے کم اکو کر دینے. سجے ہاتھ دا کم بھی پکڑنا ہے کھبے ہاتھ دا کم بھی پکڑنا ہے. اللہ کریم نے انسان نو کان 2 دیتے نے کان 2 نے کم اکو کر دینے. سجا کن بھی سندہ ہے کھبا کن بھی. اللہ کریم نے انسان نو پیر قدم 2 دیتے نے لیکن کم اکو کر دینے. لیکن اللہ کریم نے انسان نو زبان 1 دیتی ہے کم بہت سارے کر دیئے. زبان 1 کے لیکن کم بہت سارے کر دیئے. ان زبان کم جڑے بہت سارے کر دیئے انہاں وچوں چند ایک دسن لگ گیا. زبان دا پہلا کم میں چکھنا کی چکھنا. ہر جنس دا ذائقہ اپنا ہے ہر اناج دا ذائقہ اپنا ہے ہر فروٹ دا ذائقہ اپنا ہے. ہزاراں ذائقے نے لیکن او ہزاراں ذائقے جس دے ذریعے انہاں نو چکھیا جاندہ ہے اس نو زبان آکھ دینے. اور ہزاراں ذائقے سمٹ کے 5 ذائقیاں دے وچ آ جاندے نے. کتنے ذائقے نے؟ 5. نمبر 1 مٹھا نمبر 2 نمکین نمبر 3 کڑوا نمبر 4 پھکا تے نمبر 5 کھٹا. یہ 5 ذائقے نے جڑے انسان دی زبان چکھ دیئے.
اور سائنسدانوں نے بڑی ترقی کی ہے، ایسیاں لیبارٹریاں تیار کیتیاں بنائیاں کہ جس دے اندر جناب چیز نو داخل کیتا جائے وہ لیبارٹری دسے گی کہ دے وچ ملاوٹ کس قدر ہے، گھی دے وچ ملاوٹ ہے نہیں ہے، دودھ دے وچ ملاوٹ ہے نہیں ہے، یعنی کوئی بھی چیز داخل کرو گے لیبارٹری دسے گی ملاوٹ ہے کہ نہیں ہے۔ لیکن آج تک کوئی لیبارٹری ایسی تیار نہیں ہو سکی کہ جڑی کسی چیز دا ذائقہ چاہ کے دسے کہ اے مٹھی ہے کہ کڑوی ہے۔ اگر ایسی کوئی لیبارٹری کسی نے تیار کیتی ہے وہ اللہ خالق کائنات نے انسان نو زبان دی شکل وچ عطا کیتی ہے، جڑی دس دی ہے کہ جناب اے کڑوا ہے، میٹھا ہے، پھکا ہے، کھٹا ہے، نمکین ہے۔ تو زبان دا پہلا کام کیے چکھنا، کیے چکھنا۔ دوسرا کام سائنسدانوں نے، لوگاں نے کمپیوٹر، لیپ ٹاپ بنائے۔ وہ بنان دا مقصد کی سی کہ حرف دے نال حرف جوڑ کے الفاظ بنایا، لفظ دے نال لفظ جوڑ کے جملہ بنایا، جملے دے نال جملہ جوڑ کے جناب ایک عنوان بنایا، عنوان دے نال عنوان جوڑ کے کتاب بنائی۔ وہ حرف دے نال حرف جوڑ دینے بڑی محنت کر کے، پھر لفظ دے نال لفظ جوڑ دینے۔ لیکن اللہ خالق کائنات نے انسان نو ایسی زبان عطا کیتی ہے کہ جڑی منٹاں سیکنڈاں دے وچ ہزاراں لفظ جوڑ دی بھی جاندی ہے، بنا دی بھی جاندی ہے۔ اس زبان نو اللہ کریم نے مرکزی اور کلیدی حیثیت عطا فرمائی ہے۔ زبان دے لفظ چار نے، زا، با، الف، نون۔ عربی دے وچ انہوں کہندے نے لسان، او دے وچ بھی حرف چار ہی نے، لام، سین، الف، نون۔ بلکہ لکھیا ہے کہ جتنیاں بھی زبانہ نے او دے واسطے، زبان دے واسطے جڑے لفظ دا انتخاب ہے نا وہ چار حرفی ہوئے گا۔ کتنے حرفی؟ چار حرفی۔ زبان دے حرف چار ہی بنن گے، جڑی مرضی زبان لے لو، فارسی، عربی، انگلش۔ چار حرفی کیوں یہ دے بنن گے؟ انہوں نے لکھا ہے کہ اس واسطے کہ انسان دی زبان چار انداز دے نال گفتگو کر دی ہے۔ نمبر ایک مٹھا، تے نمبر دو کڑوا، تے نمبر تین سچ، تے نمبر چار جھوٹ۔ یہ چار قسم دا انسان بولے گا، چاراں دے وچوں کوئی نہ کوئی ہوئے گا، کوئی پنجویں قسم دی گفتگو نہیں ہوئے گی۔ اس واسطے کیا کہ زبان دے حرف چار نے، کہ یہ چار طرح دا بول دیئے۔ اور اگلی گل بڑی خوبصورت ہے، لکھیا کہ اگر مٹھا بولو گے تو نتیجہ مٹھا نکلے گا، کڑوا بولو گے تو نتیجہ جی کڑوا نکلے گا، سچ بولو گے نتیجہ سچ نکلے گا، جھوٹ بولو گے تو نتیجہ جھوٹ نکلے گا۔ اور اے بات بھی سمجھدار بندے بیٹھے ہو کہ جیڑی چیز عام کرانگے نا اوہ چیز عام ہوئے گی، سچ عام کرانگے تو سچ عام ہوئے گا، جھوٹ عام کرانگے تو بولیے جھوٹ عام ہوئے گا۔ اگر مٹھاس عام کرانگے تو مٹھاس عام ہوئے گی، اگر کو کڑوا پن ظاہر کرانگے تو کڑوا پن عام ہوئے گا۔ اس واسطے سانو چاہیے کہ اسی اپنی زبان دے وچوں میٹھا بولیے، یعنی اگر نرم بولانگے تو نتیجہ نرم نکلے گا، اگر گرم بولانگے تو نتیجہ گرم نکلے گا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے زبان دی اس کلیدی تے مرکزی حیثیت نو سمجھان دے واسطے
حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے صحابہ کرام علیہم الرضوان تو پوچھیا مل مفلس، دسو کہ مفلس کنو کہندے نے؟ صحابہ کرام علیہم الرضوان نے عرض کی آقا مفلس ہوئے جدے کولے پیسے نہ ہون، درم و دینار نہ ہوئے، جدے کولے کھان پین دیاں چیزاں نہ ہون، رہن دے واسطے گھر نہ ہوئے، پہنن دے واسطے کپڑے نہ ہون، اس نو کہندے نے مفلس، غریب۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہیں، اے مفلسے نو نہیں کہندے، بلکہ اے تے میرے کریم رب دی عطا ہے، جنو چاہے امیر بنا دے وے، جنو چاہے غریب بنا دے وے، جنو چاہے گورا بنا دے وے، جنو چاہے کالا بنا دے وے، اے تے میرے مالک دی، میرے رب دی مرضی ہے۔ دسو مفلس دی اصل تعریف کی ہے؟ صحابہ کرام علیہم الرضوان عرض کر دینے بندہ نواز، پھر تسی خود ارشاد فرما دے وہ کہ مفلس کنو کہندے نے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا مفلس ہوئے میری امت دے وچوں کہ جیڑا قیامت والے دن نیکیاں دے انبار لے کے آئے گا، نیکیاں دے پہاڑوں دے ذمے ہونگے، نامہ اعمال وچ ہونگے، نمازاں، روزے، حج، زکوٰۃ، صدقہ خیرات، جتنیاں بھی نیکیاں ہونگیاں اس دے نامہ اعمال چ جمع ہونگیاں۔ اللہ خالق کائنات اس بندے نو فرمائے گا کہ میری بارگاہ وچ حاضر ہو، وہ حاضر ہوئے گا، او دیاں نیکیاں دا جدو پہاڑ ڈھیر لگایا جائے گا تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے نیکیاں دا پہاڑ دور دور تو نظر آنا شروع ہو جائے گا، دور دور تو۔ وہ بندہ عرض کرے گا اے خالق و مالک پیارے اللہ کریم، میں جنت چلا جاواں، میریاں نیکیاں دے پہاڑ اس قدر نے کہ دور دور تو نظر آ رہے نے۔ اللہ خالق کائنات فرمائے گا نہیں، تو اجے تک جنت نہیں جانا، پہلے اپنا حساب کتاب تا دے۔ وہ عرض کرے گا نیکیاں دے پہاڑ تے پھر بھی حساب کتاب۔ اللہ خالق کائنات فرمائے گا تیری زبان تو ڈسے ہوئے لوگ اجے تک موجود نے، جنہاں نو زبان دے نال ڈسدا رہیا سی۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لین لگ جائے گی، زبان دے ڈسے ہوئے لوگ باہر آ جان گے۔ ایک عرض کرے گا اے خالق و مالک کہ بندہ میں نو گالیاں دیندہ سی، اللہ خالق کائنات فرمائے گا اپنی مرضی دے نال اے دیاں نیکیاں دے وچوں نیکیاں چکتے چل جنت۔ دوسرا آئے گا عرض کرے گا اے خالق و مالک پیارے اللہ کریم، اس بندے نے میرے تے تہمت لگائی سی، اللہ خالق کائنات فرمائے گا چک کے دیاں نیکیاں دے پہاڑ وچوں نیکیاں چل تو بھی جنت۔ تیسرا آئے گا عرض کرے گا اے خالق و مالک، اس بندے نے میرے تے بہتان لگایا سی، مختلف کٹاگری دے لوگ آنگے اور سارے زبان دے ڈسے ہونگے، حتیٰ کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اس بندے دیاں نیکیاں ختم ہو جانگیاں لیکن زبان دے ڈسے ہوئے لوگ باقی کھڑے ہونگے۔ عرض کرنگے اے خالق و مالک پیارے اللہ کریم، نیکیاں ختم ہو گئیاں، اسی زبان دے ڈسے ہوئے لوگ اجے تک باقیاں۔ اللہ خالق کائنات فرمائے گا تسی انج کرو کہ اپنے گناہ ادھے نامہ اعمال دے وچ شامل کر کے تے تسی بھی چلو جنت دے وچ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اللہ خالق کائنات فرشتیاں نو فرمائے گا او فرشتیو اس نو پکڑو، جکڑو، گھسیٹو اور جہنم دے وچ داخل کر دے۔ اے زبان ہے، اسی بظاہر سمجھنے ہاں کہ زبان جسم دا چھوٹا جا ٹکڑا ہے، لیکن اس زبان دے چھوٹے جے ٹکڑے دی وجہ تو قیامت والے دن جنت اور جہنم دے فیصلے ہونے لے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ معراج شریف دی رات میں انہاں لوگاں نو دیکھیا کہ جنہاں نو زبان نے جہنمی بنایا سی، زبان نے۔ ساڈا کی حال ہے، اسی صرف میدے دا روزہ رکھنے ہیں۔ کس چیز دا؟ بولیے،
میدے دا بھی میدے چ کوئی چیز نہ جاوے، نہ پانی جاوے نہ کھانا جاوے، نہ اسی اکھ دا روزہ رکھنے ہاں، نہ زبان دا روزہ رکھنے ہاں، نہ کنا دا روزہ رکھنے ہاں، نہ ہتھاں دا روزہ رکھنے ہاں، نہ جناب پیراں دا روزہ رکھنے ہاں۔ حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غیبت کرنے والے کا روزہ ٹوٹ جاتا ہے، جھوٹ بولنے والے کا روزہ ٹوٹ جاتا ہے، گالی دینے والے کا روزہ ٹوٹ جاتا ہے۔ حدیث پاک یفترو دے لفظ حدیث پاک چاہے نہیں تو زبان دے چار انداز نے، میٹھا، کڑوا، سچ اور جھوٹ۔ میٹھا بولیں گے نتیجہ میٹھا نکلے گا، کڑوا بولیں گے تو نتیجہ کڑوا نکلے گا، سچ بولیں گے نتیجہ سچ نکلے گا، جھوٹ بولیں گے تو نتیجہ جھوٹ نکلے گا۔ اگر میٹھا بولو تو نتیجہ میٹھا کس طرح نکلے؟ کوئی شخص جا رہا ہے تو جے اگر انہوں کہہ دیتا جائے نا کہ جناب وہ دوڑے ابو جان آ رہے ہیں تو کہ انہیں کہنا ٹھیک ہے جناب، تو جے اگر انہوں کہہ دیتا جائے کہ تیری ماں دا او آ رہا ہے تو گل تو ایک ہی کر رہا ہے نا، مفہوم تو ہوئی ہے نا، لیکن اوتھے نتیجہ کچھ اور نکلیا تو ایتھے نتیجہ کچھ اور نکلیا۔ تو اس زبان ہے، میٹھا بولو گے تو نتیجہ۔ بادشاہ نے خواب دیکھیا سی، خواب کی یہ کہ او دے منہ دے سارے دند گر گئے، ایک دند کھڑا ہے، تھوڑی دیر تو بعد وہ بھی گر گیا۔ اس نے معبرین خواب دی تعبیر بیان کرنے والے نو بلایا تے بلا کے انہیں کہا دس بھی میں نو خواب آیا ان دی تعبیر کیے۔ او کہنے لگا جناب اس خواب دی تعبیر ہے کہ تیری برادری دے تیرے رشتہ دارہ نے سارے نے مر جانا ہے تے آخر تے تو بھی مر جانا ہے۔ بادشاہ سی انہیں کہنے پاؤ لمنا، یہ پورے خاندان نے مکان آ گیا، انہوں جناب پہ آیا انہیں لمحہ پھانٹا لایا۔ بادشاہ نے ایک اور تعبیر والے نے بلایا بھی تو آ کے میرے خواب دی تعبیر کر۔ ان تعبیر ہوندی بھی ہے، وہ سمجھ گیا بھی تعبیر تے ہوئی بن دی ہے، لیکن وہ بندہ بڑا سیانا تے سمجھدار سی۔ انہیں کہا بادشاہ کمال ہے، اس خواب دی تعبیر ہی بڑی سونی۔ بادشاہ کہنے لگے کی تعبیر ہے؟ انہیں کہا جناب اس خواب دی تعبیر ہے کہ دھواڑی جنی بھی برادری ہے نا انہاں وچوں سب تو زیادہ لمبی عمر دھواڑی ہونی ہے، سب تو زیادہ لمبی عمر ہے۔ انہیں کہا کیا بات ہے، کمال کر دیتی جناب۔ انہیں کہا لاؤ بھی اندے واسطے کھانا چھانا لاؤ، دسترخوان لاؤ، انہوں انعام دیو جناب، یہ ہو گیا وہ ہو گیا۔ ان گل دوواں نے ایک ہی کیتی ہے، لیکن او دا انداز کچھ اور سی، دوسرے دا انداز کچھ ہے۔ تو میٹھا بولیں گے تو انداز بھی اور نتیجہ بھی کی نکلے گا میٹھا، کڑوا بولیں گے تو نتیجہ بھی کڑوا، سچ بولیں گے تو نتیجہ بھی جھوٹ بولیں گے تو نتیجہ بھی جھوٹ۔ کسی نہ کسی جگہ سانو مل جانا ہے، سچ بولیں گے کسی نہ کسی جگہ سانو سچ مل جائے گا۔ ہن قرآن تسی دیکھو اسی تے بہت زیادہ دور نکلے آئے ہیں نا، میں کہہ دیتا کہ اسی تے صرف میدے دا روزہ رکھنے ہیں۔ قرآن پڑھو، تیسرا پارا، حضرت بی بی مریم رضی اللہ تعالی عنہ، انہاں نو حضرت زکریا علیہ السلام نے کمرہ بند کرنا، پھر دروازہ بند کرنا، پھر کنڈا بند کرنا، پھر تالا بند کرنا، یعنی 4 تالیاں دے وچ حضرت بی بی مریم نو قید کر کے حضرت زکریا علیہ السلام نے باہر جانا۔ جدو تشریف لے کے واپس آنا تے کی ویکھنا کہ بے موسم پھل پائے ہونے، بے موسم پھل۔ قرآن حضرت زکریا علیہ السلام نے کہنا انا لکی ھذا، کہ اے بی بی مریم اے پھل کتھوں آئے نے؟ تو انہوں نے کہنا قالت ہوا من عند اللہ، کہ اے زکریا علیہ السلام اے رزق اے پھل اللہ کریم نے اپنی طرف بھیجے نے۔ اچھا حضرت زکریا علیہ السلام نے جدو ویکھیا کہ بے موسم پھل نے، اس سے وقت اللہ کریم دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ
जे तू बीबी मरियम नू बेमौसमे फल खिला सकना है ते मैनू बेमौसमा खड़ा नहीं सकदा। अगरचे मेरी उम्र ज्यादा हो चुकी है, अल्लाह करीम ने फौरन हुनालिका दआ ज़करिया रब्बा क़ाल रब्बी हबली मिन लदुनका ज़ुर्रियतन तय्यिबा इन्नका समीउद दुआ फनादतहुल मलाइकतु व हुवा क़ाइमुन युसल्ली फिल मिहराब अन्नल्लाह युबश्शिरुका बियहया मुसद्दिक़न बिकलिमतिन मिनल्लाहि व सय्यिदन व हसूरन व नबिय्यन मिनस सालिहीन। अल्लाह करीम ने फौरन हजरत ज़करिया अलैहिस्सलाम दी दुआ कबूल की थी। फरमाया की याद करोगे, बेटा भी असी दे रहे हैं, नाम भी असी रखे है और सिर ते नबूवत दा ताज भी असां सजा छड़े है। हुण जदों बशारत मिली ते हजरत ज़करिया अलैहिस्सलाम ने अर्ज की थी, या अल्लाह को निशानी भी मेरी बना। को लोग पूछन तो मैं की आखा। अल्लाह खालिक़े कायनात ने फरमाया अल्लाह तुकल्लिमन नासा सलासता अय्यामिन इल्ला रमज़ा कि ए ज़करिया अलैहिस्सलाम तुहाडी निशानी ये वे कि तुहाडे मुंह विच ज़बान भी है, ज़बान होने दे बावजूद तुसां ने 3 दिन गुफ्तगू नहीं करनी। 3 दिन गुफ्तगू ज़बान है, इशारे नाल बात करनी है, गुफ्तगू नहीं करनी। हजरत ज़करिया अलैहिस्सलाम ने ज़बान होने दे बावजूद 3 दिन गुफ्तगू नहीं की थी। अल्लाह करीम ने सानू भी ज़बान अता की है, असी ज़बान मुंह विच रखन दे बावजूद झूठ तो बाज नहीं आते। उन्होंने ते मना कर दिता गया ना कि गुफ्तगू ही नहीं करनी, ते सानू हुक्म ये नहीं आया कि गुफ्तगू ना करो। फरमाया करो लेकिन झूठ ना बोलो, गीबत ना करो, चुगली ना चाहो। असी जबान होने दे बावजूद भी झूठ तो बाज नहीं आते। और जिस मुआशरे च असी जिंदगी गुजार रहे हैं अज ते झूठ नू फन समझा जाता है। झूठ नू बोलिए फन समझा जाता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान मुबारक है, इज़ा क़ज़बल अब्दु तबाअद अन्हुल मलकु मिन्नतनि मा जा बिही मीलन, कि जदों बंदा झूठ बोलता है ना रहमत दा फरिश्ता बंदे तू 1 मील दूर चला जाता है। ओदे मुंह दे विचों बदबू इस कदर आंदी कि रहमत दा फरिश्ता करीब ठहर सकदा नहीं। तो सानू चाहिए जबान ते फैसले होने ने जन्नत और जहन्नम दे। बज़ाहिर जबान दे विच हड्डी नहीं, लेकिन उलमा ने लिखा है कि जबान बड़े बड़े लोगों दियां हड्डियां तोड़ा दिंदी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जेड़ा बंदा मैनू 2 चीज़ां दी जमानत देवे मैं उस बंदे नू जन्नत दी जमानत देना। मैं यदमनु मा बैना लहयैहि व मा बैना रिजलैहि अदमल्लाहुल जन्ना। 2 चीज़ां दी जमानत दियो। नंबर 1 अपनी जबान, नंबर 2 अपनी शर्मगाह, कि इन्हां दा गलत इस्तेमाल नहीं करोगे। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने मैं इस जमानत तुहानू जन्नत दी जमानत दे देना। कितनी कलीदी हसीयत जबान नू मिली। हर उज़व दा ताल्लुक जिंदा बंदे दे नाल है, अख दा, कन्ना दा, हत्थां दा, पैरां दा। लेकिन जबान एक वाहिद उज़व है कि जिसदा ताल्लुक जिंदा लोगों दे नाल भी है, मुर्दा लोगों दे नाल भी है। इस वास्ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि 2 चीज़ां दी जमानत दो, मैं दे बदले विच किस चीज़ दी जमानत देंगा? जन्नत दी। तो ये मुबारक महीना खैर व बरकत दे नाल साडे कोल जलवागर है। तो सानू चाहिए कि असी
آئندہ تو اے عہد کریے کہ اپنی زبان دا غلط استعمال بولیے نہیں کریں گے. جو 4 دسے نے میٹھا بولو گے نتیجہ میٹھا نکلے گا، کڑوا بولو گے نتیجہ سچ بولو گے نتیجہ جھوٹ بولو گے تو نتیجہ جھوٹ نکلے گا. تو اس واسطے زبان دے وچ مٹھاس پیدا کرو، سچائی پیدا کرو. حدیث مبارکہ میں سنا دیتی کہ جھوٹ بولن دے نال، غیبت کرن دے نال، گالی دین دے نال انسان دا روزہ ٹوٹ جاندہ ہے. اکثر دیکھا گیا لوگانوں کہ حلال چیزاں چھوڑ دیں گے، کھانا کھانا حلال سی، پانی پینا حلال سی، لیکن حرام چیزاں جڑیاں روزے دی حالت وچ بھی حرام سی، روزے تو پہلے بھی حرام سی. جھوٹ، غیبت، چغلی، تہمت، بہتانے ساریاں چیزاں حرام سی، لیکن یہ نہ چھوڑیاں. تو پھر مطلب ہے کہ اسی صرف میدے دا روزہ رکھیا، باقی چیزاں دا روزہ، جبکہ قرآن دے وچ اللہ خالق کائنات فرما رہے ہیں کہ اساں نے انسان نو 2 اکھاں عطا کیتیاں، 2 ہونٹ اور 1 زبان عطا کیتی. تو جو انسان زبان دی حفاظت دا ذمہ پیارے آقا سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو دے گا، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم بدلے دے وچ اس نو جنت دی ضمانت عطا فرمان گے. انشاءاللہ آئندہ جمعہ المبارک ایمان والے اصلاحی موضوع انشاءاللہ چانن ہو جائے گا قرآن حدیث دی روشنی وچ کہ ایمان والے کون نے، کی خوبیاں نے، کی انہاں وچ کمالات نے، کی وصف نے. اس عنوان تے انشاءاللہ تعالی آئندہ جمعہ المبارک دا عنوان ایمان والے ہوئے گا. اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے.